امام بہقی تے ابن ابی دنیا دا ریفرنس دے کے امام جلال الدین سیوطی علیہ الرحمہ نے اپنی تفسیر قرآن الدر المنصور فی التفسیر بالمأثور وچ اس حدیث پاک نو نقل فرمایا۔ علامہ یوسف بن اسماعیل نبھانی علیہ الرحمہ نے اپنی مشہور کتاب شواہد الحق وچ اس حدیث مبارکہ نو پیش فرمایا ہے۔ ام محمد ابن نعمان رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم من زار قبر والدیہ او احدہما فی کل جمعۃ غفر له وکتب له برا او کما قال علیہ السلام۔ تواڈے کریم نبی نے ارشاد فرمایا لوگو جدے ماں تے جدے ماں باپ دنیا چھڈ کے چلے گئے نے، فرمایا او بچہ او شخص اپنی ماں تے اپنے بابا دی قبر دی زیارت لئی ہر جمعے نو جاندا ہے، فرمایا اونوں زبان مصطفی ضمانت تے بشارت دیندی ہے غفر له وکتب له برا، اللہ دی طرف اس بندے نو بخش دتا جاوے گا اگر او گناہگار ہے انہوں کتاب مقدر وچ نیکوکار لکھ دیتا جائے گا۔ بخاری شریف کتاب الادب وچ میرے مصطفیٰ دا فرمود خوشبودار موجود ہے، فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات، لوگو اللہ نے تواڈے تے تواڈیاں ماواں دی نافرمانی حرام کر چھڈی جے، جس طرح شراب پینا حرام ہے، جس طرح زنا دا ارتکاب حرام ہے، جس طرح چوری تے ڈاکہ زنی حرام ہے، اسی طرح تواڈیاں ماواں دی نافرمانی تواڈے تے حرام ہے۔ بلکہ حضرات امام عبد الرزاق نے المصنف وچ روایت نقل کی تھی، حضرت ابن جریج نو میرے نبی نے سامنے بٹھا کے فرمایا اے ابن جریج لا تعصی والدیک، کدے بھی اپنے ماں باپ دی نافرمانی نہ کرے، فإن سألاک ان تنخلع لہما من دنیاک۔ حضرات اج دا نوجوان تے ماڑی جی ماں دی خواہش سن کے دل ملا اٹھدا ہے، سنی ذرا صحابی رسول نو میرے آقا نے حکم کی دیتا ہے، فرمایا اگر تیرے ماپے تیرے کولوں مطالبہ کرن ساڈے واسطے پوری دنیا نو چھڈا دے، فرمایا اے ابن جریج تیرا پیغمبر تینو حکم دیندا ہے فنخلع لہما من دنیا کا، اپنی دنیا نو ملحوظ رکھ کے اپنے ماں باپ دا دامن نہ چھڈے، پر اپنے ماں باپ نو سامنے رکھ کے انہاں دی مرضی نو ملحوظ رکھ کے پوری دنیا نو ٹھکرانا پیا تے ٹھکرا دیویں۔